نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن إلى آخره الآيات صدق الله العظيم قال النبي صلى الله تعالى عليه وسلم إن الذين ليس في جوفه شيء من القرآن كالبيت الحرب وقال النبي صلى الله تعالى عليه وسلم حسين مني وأنا من حسين وصدق رسوله النبي الكريم الأمين بآواز بلند سب حضرات مل کے پڑھ لو اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين انتہائی واجب القدر پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی حضور کبریٰ پیر سید بابا مشتاق احمد مشتاق حسین شاہ صاحب علوی قادری چشتی دامت فیوزہم اور محترم بزرگوں پیارے بھائیو ماہ مقدس رمضان المبارک دا اج آخری جمعہ ہے جمعہ الوداع ہے حضور بابا جی قبلہ دے حکم دی تعمیل وچ فقیر حاضر خدمت ہے طویل سفر تو بعد معاملات جان دے ہو آمدن برسر مطلب پاکیزہ کلام بھی آئے مبارکہ تلاوت کیتی ہے جس دے اندر اس مقدس مہینے دا بھی ذکر ہے اور اس پاک کلام دا ذکر ہے جڑا کلام پروردگار نے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اوپر نازل فرمایا اے مالک دا کرم ہے کہ اللہ نے سانو او مقدس کتاب عطا فرمائی اور جس ہستی دے صدقے اللہ نے ایک کتاب عطا فرمائی اور رسول جس طرح کے تمام رسولوں نے سردار نے اسی طرح اے کتاب تمام مقدس کتابوں کی سردار ہے اور قرآن ایک ایسی مقدس کتاب ہے اگر کوئی بندہ صاحب علم ہوئے نا تو اس کلام نال گل کرنا چاہے کلام کرنا چاہے تو اے کلام بولتا بھی ہے ہر بندے دے سوال دا جواب بھی عطا فرما دے جس طرح کے مولا کائنات شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا اگر میرے اٹھ دی رسی گم ہو جائے تو علی اس نو گھر وچ نہیں بازار یا جنگل وچ نہیں بلکہ اپنے اٹھ دی اس رسی نو علی اگر تلاش کرے گا تو وہ قرآن چو تلاش کرے گا اسی طرح ایک کلام بول دے
ہاں ایک کلام بول دے رب دا کیڑا کرم ہے ایک قرآن بھی بول دے تے جس طرح صاحب قرآن بول دے اے قرآن بھی بول دے تسی آنکھو کہ کاری صاحب ایک قرآن کیویں بول دے اسی تے قرآن نو بول دا نہیں ویکھیا میں کیا کدے تسی قرآن تو سوال کرو تے قرآن تو نو جواب دوے نا کدے قرآن نال سوال ایدی زبان وچ کر کے ویکھو اچھا مختصر میں تعارف قرآن اشارتاً عرض کر کے میں اپنے موضوع نو اگے بیان کرنا ہے اس کلام پاک تو پہلا سوال کرنے ہاں اے قرآن اپنا تعارف کرا تیرا اصل نام کی ماشاءاللہ تسی سے بڑے ذوق والے ہو بڑی محبت والے ہو مینو اس تو پہلے جتنے بھی علماء تشریف لے آئے نے الحمدللہ تعارف بھی ہے انہوں دے نال اور بابا جی قبلہ دے تے ماشاءاللہ انہوں دے ذوق بھی آتے مثالیں کوئی نہیں تے جدوں کامل ہستیاں اینا ذوق رکھ دی ہوں تے پھر ماشاءاللہ سامین تے پھر ماشاءاللہ انہوں دے ذوق آنا ہی آنا ہے نا تے تسی انشاءاللہ توجہ کرو گے مدینے دا تاجدار راضی ہوئے گا غور کرنا قرآن تو پہلا سوال اے قرآن دس تیرا نا کیے قرآن بولیا سوال کرن والے میرا نام پوچھے آئی اللہ نے میرا نام رکھے آئے بل ہوا قرآن مجید قرآن دے میرا نام قرآن مجید قرآن پتہ چل گیا تیرا نام قرآن مجید اچھا قرآن ہن اے وی دستا جا کہ تیرا اصل وطن کیڑا ہے تیرا اصل ملک کیڑا ہے میری بولی دی سمجھ آ رہی ہے اگر اے نہیں سمجھو گے پھر میں اپنی مادری زبان سرائیکی شروع کر داں گا اچھا توجہ کرنا اے قرآن تیرا اصل وطن کیڑا ہے تیرا اصل ملک کیڑا ہے کیڑے ملک دے رہن والا ہے عجم دے رہن والا ہے عرب دے رہن والا ہے شام دے رہن والا ہے توجہ میرے ول کرنی ہے شام دے رہن والا ہے ایران و عراق دے رہن والا ہے قرآن بولیا میں نہ عرب دے رہن والا نہ عجم دے رہن والا نہ شام و ایران و عراق دے رہن والا میں کیا قرآن تیرا ملک کیڑا ہے کیڑے ملک وچوں آیا ہے قرآن دے جڑے ملک وچوں میں آیا او دلا فی اچھا میری گل ایک سن لو بابا جی قبلہ دے میں قدم پڑھ کے آپ دے قدماں نوں چوم دے آویاں میں اتنا عرض کردا جاواں کہ قرآن نال جنے یاری لائیے قرآن نال جنے دوستی لائیے اللہ دی قسم ہے اگر تسی ویکھو اج انہاں دیاں جھوکاں آباد نے تسی آخر کاری صاحب کے جھوکاں دیاں گلاں پیا کرنا ہے میں کیا اگر جھوک دی گل کرنی ہے تے تاجدار گولڈا دی جھوک نو ویکھو اگر جھوک دی گل کرنی ہے پیر سیال دی جھوک نو ویکھو اگر جھوک دی گل کرنی ہے پیر پٹھان دی جھوک نو ویکھو
اگر جھوک دی گل کرنی ہے تے قبلہ عالم دی جھوک رو ویکھو اس واسطے بابا جی قبلہ میں پڑھدا رہنا جائے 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 لگتا ہے سمجھ نہیں آئی سرائیکی پنجابی مکس کر کے میں بیان کر رہا ہوں جائے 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 تینوں بھیجن والا کون ہے
قرآن بولیا میں ہوں بھیجن والا کوئی ملک نہیں میں ہوں بھیجن والا کوئی چودری نہیں میں ہوں بھیجن والا کوئی خام نہیں میں ہوں بھیجن والا کوئی دنیا نا سردار نہیں میں کیا قرآن تنو بھیجن والا کون ہے قرآن دج نے مینوں بھیجے آئے او دی عظمت او دا مرتبہ او دا مقام ہے قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اچھا بابا جی کی بلا اس جگہ ضلع مشہور کمدی ہے ابن علی اے منڈی عثمان عثمان والا شریف اے ضلع قصور کمدی ہے تے میرا دل کردا پیا میں ذرا قصوروں میں سلام لے لاں قصور دے تاجدار دی خدمت وچ ویدار عرض کردے ہاں اس رب دی گل پیا کرنا توجہ کرنا بابا بلے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ بیٹھے نے ایک مرید حاضر دربار خدمت تو آئے عرض کر دے بابا جی ذرا ایک گل دے دسو فرمایا پوچھ بابا جی رب دا اصل ٹھکانہ کتھے وے رب کتھے رہندا اے رب کتھے ملدا اے تے بابا جی اپنے انداز وچ بیان فرمایا فرمایا جے اور پھر یاد رکھو ایمان والوں قرآن
قرآن لینے واسطے میرا نبی تر کے نہیں گیا بلکہ میرے نبی دی عظمت ہے میرے نبی دا مقام ہے اللہ نے فرمایا محبوب اے قرآن تیری خدمت دے اندر حاضر ہوئے گا تسی مکے ہوو گے قرآن مکے آئے گا تسی مدینے ہوو گے قرآن مدینے آئے گا تسی بدر جو ہو گے قرآن بدر جائے بولو تسی قرآن بدر جائے گا محبوب تسی حضر جو ہو گے قرآن اتھے آئے گا تسی جتھے ہوو گے محبوب تسی اگے قرآن بڑے پیچھے پیچھے ہوئے گا محبوب ایک قرآن ہے تسی مصطفیٰ ہو محبوب کلیم اللہ دی گل کرو اگر نو توجہ کرنا عیسیٰ روح اللہ دی گل کرو حضرت داؤد دی گل کرو باقی انبیاء و مرسلین دی گل کرو فرمایا محبوب انہاں دے وچ تیرے وچ بڑا فرق ہے اللہ نے فرمایا محبوب آدم نو میں صفی اللہ بنایا نوح نو میں نبی اللہ بنایا فرمایا محبوب میں موسیٰ نو کلیم اللہ بنایا اللہ نے فرمایا محبوب میں عیسیٰ نو روح اللہ بنایا فرمایا محبوب ابراہیم نو خلیل اللہ بنایا اسماعیل نو ذبیح اللہ بنایا اے کملی والے تینوں تے میں حبیب اللہ بنایا ساڈے نبی سونے نے میرے ول ویکھو ساڈے نبی سونے نے اے میں تانوں کی دلیلاں دیندا رہاں اگر حسن مصطفیٰ دا پوچھنا اے نبی دے حسن دا پوچھنا اے قرآن دے ہوئے بولیا بولیا اے اگر حسن مصطفیٰ دی گل کرنی اے تے پھر میں کہنا آؤ ذرا تاجدار گولڈا دی چوکھٹ تے سر جھکا لینے آں تاجدار گولڈا دی خدمت وچ عرض کر لینے آں کہ بابا جی ذرا تسی دسو مصطفیٰ دے حسن دے بارے مصطفیٰ دے چہرے دے بارے مصطفیٰ دیاں زلفاں دے بارے تاجدار گولڈا نے فرمایا فرمایا میرے تو سوال کرن والے ہو میرے تو کی پوچھتے ہو میں تے مصطفیٰ نوں جدوں دا ویکھیا اے میں کملی والے دا جدوں دا دیدار کیتا اے میری زبان تے دہی لفظ جاری نے مکھ چاندر پدر شاہ مکھ چاندر پدر شاہ شانی ہے وہ مکھ چاندر پدر شاہ میں کہنا جمعہ تو پیدا اے بابا پیر مشتاق حسین شاہ صاحب چشتی قادری علوی دامن برکات مولا علی آپ دے قدموں وچ بیٹھ گئے نامیاں نہ کہ تسی وی مل کے پڑھ لو اج تک اے مسجد دیاں دیواراں گواہ ہو جان اے مسجد دے جناب منتر دیوار گواہ ہو جان دن قیامت تائیں ہوے ساڈے عمل پیش کیتے جان توجہ کرنی ہے ساڈے عمل پیش کیتے جان غور کرنا سارے عمل پیش کیتے جان خدا دی قسم اگر جتھے سارے عمل پیش کیتے جان اوتھے کوئی گل پڑے نہ پڑے تے اے گل اوتھے بن جائے گی اے دیواراں گواہی دین گیاں اے مسجد دے ذرے گواہی دین گے ادھر دیوار گواہی دین گے مولا میرے مولا تیرے نبی دی آل نال پیار کرن والے نے اے او نے جڑے اپنی زبان نال کہندے سن مکھ چاندر پدر شاہ شانی اے وے مکھ چاندر پدر شاہ شانی اے وے مکھ چاندر
خدا دی قسم حسن دے بارے پوچھنا ہے تے صحابہ کو پوچھو
اس نے مصطفیٰ دا پوچھنا ہے تے نبی دے غلاماں کو نہ پوچھو ایک حدیث مبارکہ بیان کرنا چاہ رہا ہوں مشکات دی حدیث باب الموجزات دے اندر حدیث موجود ہے حضرت یعلا بن مناص رضی اللہ تعالی عنہ او نبی نے آپ فرما دے رہے مدینہ تو رسول اشادت دے اذان پڑھن والا میرے آقا دا بانگا بلال حضرت بلال نے شادی اذان پڑھی آپ فرما دے رہے میں اٹھیا صحابہ بھی تیاری کر کے مسجد والے ٹر پائے میں بھی مسجد والا گیا آپ فرما دے رہے جدو میں میں قدم رکھے میری نظریں اٹھیاں میری نگاہوں دے سامنے مدینے دے تاجدار بیٹھے نظر آئے سرکار نظر آئے آپ فرما دے میں ویندا گیا میرا دل ٹھنڈا ہو گیا میری اکھا ٹھنڈیاں ہو گئیاں میرا سینہ روشن ہو گیا اسی بیٹھے ہاں تھوڑی دیر گزری میرے کریمہ کا صلی اللہ علیہ وسلم نے امامت فرمائی آپ نے نماز پڑھائی نماز دے اندر میرے کریمہ کا صلی اللہ علیہ وسلم نے جو تلاوت کی تھی اور اس نے غور کرنا میرے بل ویکھنا ایمان والوں قرآن دے سارے پڑھ دے وے اتھوں دے قاری صاحب بھی قرآن پڑھ دے ہون گے حضور بابا جی قبلہ بھی قرآن پڑھ دے وے آپ دے لخت جگر صاحبزاد گان جلوہ گھر میں یہ بھی قرآن پڑھ دے وے جدو تہاڈے مسجد دے امام صاحب قرآن پڑھن دل کر دے نمازیاں دا پڑھ دے رہے اسی سنتے رہیں اسی سنتے رہیں خدا دی عزت دی قسم میں تہاڈے تو سوال کرنا بابا مستاق صاحب دے قدماں وچ بیٹھن والے ہو سلامت رکھے بہت سونا سون چلا پیا اللہ کری روزی رزق دے اندر برکت پائے توجہ کرنا میں تھکیا بھی سا بڑا لمبا سفر کر کے میں جناب دی خدمت وچ حاضر ہویا روزہ مینوں بھی ہے روزے نال تسی بھی ہو میں بھی روزے نال پر میں زور لا کے پیا بولنا تو تہاڈا جے زور نہیں لگیا توجہ کرنا میرے ول ویکھنا میں جڑی گل کرنا چاہ رہا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے امامت فرمائی حضور نے نماز علی تلاوت فرمائی حضور بابا جی قبلہ میرا دل کردا میں ایک قرآن دی ایک سورت مختصر سورت میں تلاوت کر دیا برکت واسطے تلاوت کرنا چاہنا تاکہ تانوں وی برکت مل جان مینوں وی برکت حاصل ہو جان بابا جی قبلہ آپ کی دعا مینوں دین تہاڈے واسطے وی دعا کر دیں ہن تے غور کرنا میرے آقا تلاوت فرما رہے ہون گے الم نشرح الم نشرح میرے بل غور کرنا الم نشرح لك صدرك الم نشرح لك صدرك الم نشرح لك صدرك الم نشرح لك صدرك سمجھے نہیں تسی سمجھے نہیں میرے اشارے نو ویکھو میرے آقا تلاوت فرما رہے نے الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك ایمان والو توجہ کرنا میرے بل ویکھنا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے امامت فرمائی نماز پڑھی گئی ہے سرکار نے سلام پھیریا
حضرت یاد بن مولا صفی رضی اللہ تعالی عنہ آ فرماتے ہیں مدینے دے تاجدار نے میرے ول دیکھے آئے اور کرا میرے ول دیکھے آ حضور نے مینوں اشارہ فرمایا یاد بن مولا تال تال ادھر آو میرے قریب آو آ فرماتے ہیں میں اٹھیا میں آقا دے قریب گیا میں آقا دے بالکل قریب پہنچ گیا ہن ذرا غور کرنا بابا جی قبلہ دے قدم پھڑ کے میں اے جملہ یاد کرنا جانا میں پوچھیا بابا جی حضرت یاد بن مولا تو تسی آقا دے کنے قریب ہوئے ہو آ فرماتے ہیں میں اتنا قریب ہویا اتنا قریب ہویا اتنا قریب کیتا ہے بس میرے کان سارے نبی دے لب سارے میرے کان نے نبی دے لبہائے مبارک نے کجو نبی دے لبہائے مبارک نے حضور نے منو کن دے اندر گل کیتی آپ نے فرمایا یا لب المراد اے دس صبح کے پاسے جانا تے لے میں کیا نہیں آقا حکم فرماؤ کی کرنا ہے فرمایا اس طرح کریے صبح دی نماز پڑھنا ہے توجہ کرنا صبح دی نماز پڑھنا ہے تیاری کر کے آئی گھر دیاں نو دس کے آئی آقا جو تہاڈا حکم فرمایا کل میں مدینے پار جانا ہے میں مصطفیٰ ارادہ کیتا ہے کل سفر دے نال تینوں لے جاواں کل سفر دے نال تینوں لے جاواں تو جو کرو کل سفر دے نال تینوں لے جاواں آ فرماندے میری خوشی دی آ میری خوشی دی اخیر ہو گئی ہے میری خوشی دی اخیر ہو گئی ہے میں گیا میں بستر دے لیتے آؤں مینو خوشی دے مارے نیندر نہیں آدی سنو مینو خوشی دے مارے نیندر نہیں آدی مینو سکون جناب من اکھاں بند نہیں ہوندی اکھاں بند کرتا بھی ہاں میری اکھاں دے سامنے نبی دا چہرہ آ جاندا ہے اچھا سنو میرے آقا صلی اللہ علیہ وسلم دا چہرہ یاد آتا ہے اچھا بابا جی کلا اگر ایتھے کوئی بندہ بری پکڑ تھکر نہ کرے نا اس جملے وچ میں تے اپنا ایک ذوق پیش کر دیاں کہ حضرت یعلا بن مرہ صفی رضی اللہ تعالی عنہ آپ دیکھنے کے بچے میرے کو پوچھن گے کہ بابا جی خیریت سے ادھر نیندر نہیں ہوندی سوندے نہیں تسی بی بی قریب بھائی سوندا نہیں کی گل ہے خیریت سے ہے طبیعت ٹھیک ہے آپ کدے اٹھ کے کسی کمرے کی نوکر وچ جا کے بیٹھ جاندے نے ہے کسی کمرے دی نوکر وچ جا کے بیٹھ جاندے نے تے میرا عقیدہ ایمان ہے آپ آندے ہون گے کی گلی گلی جان گلی گلی جان تے گلی گلی جان میرے کو گلی گلی جان تے دکھ لگدے کروڑ بابا جی قبلہ فرمان کہ کل تو سنگیا تیاری کر کے آئی تے اسی کل گولا شریف جانے یا سیار شریف جانے یا اسی فلاں مقام تے جانے سنگیا تو میرے نال کھڑ نہیں میرے نال چل نہیں میں بڑے تو سوال کر رہا ایمانداری کی گلے ایمان نال دسو اس عاشق نو
اس مرید نو اس معتقد نو کیا نیند آئے گی؟ بولو تو صحیح. بالکل نیند نہیں آئے گی، سکون نہیں آئے گا. کیوں نہیں آئے گا؟ پتہ ہی ہوئے گا کہ میں ہوں خوش نصیب ہوں، میں اپنے بزرگوں دے نال کر سفر کرا رہا ہوں، انہاں دی صحبت وچ رہاں گا، مینوں انہاں دے نال سفر کرنا نصیب ہو رہا ہے. تے جنوں تاج پجو کرنا، جنوں تاجدار مدینہ، جنوں تاجدار مدینہ، جنوں نبیاں دا امام فرمائے کہ یا رب المولا تیاری کر کے آئی، کل تو میرے نال چلنا. نیندر نہیں آئی، صبح دا ٹائم ہو گیا، اذان نہیں ہون لگ پئیاں. حضرت بلال نے اذان پڑھی، یا رب المولا فرماندے نے میں وضو کر کے مسجد آ گیا، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے امامت فرمائی، آپ نے نماز پڑھائی، نماز پڑھی اور حضور دی عادت کریمہ سی سفر جدو شروع کرنا، مسجد تو شروع کرنا ہے، سفر ختم کرنا پہلے مسجد تشریف لے آنا، بعد جو نبی نے گھر جانا ہے. سنو، بعد جو نبی نے گھر جانا ہے، آپ فرماتے ہیں سرکار صلی اللہ علیہ وسلم آپ نے سفر کا آغاز کیتا ہے، میرے آقا نے مزمل دی چادر دی بھوکل ماری ہوئی، مزمل دی چادر دی بھوکل ماری ہے. میرے بھر ویکھو، ادھر ویکھو، ایڈی چادر ہے، قبلہ بابا جی دی ایڈی چادر ہے، تہاڈے وچوں وی تے سنگی بیٹھے نے، تہاڈیاں وی چادراں نے، پر میری چادر دا ذکر قرآن دے اندر نہیں، بابا جی دی چادر دا ذکر قرآن دے اندر نہیں، تہاڈی چادر دا ذکر قرآن دے اندر نہیں. اللہ دی عزت دی قسم ہے، میرے نبی دی او چادر ہے جس دا ذکر اللہ نے قرآن پاک دے اندر اس طرح بیان کیتا ہے. فرمایا یا سنانا رہا ہے.
مینوں اپنے دکھ سنانا سے آ رہا سنو دکھ سنانا سے آ رہا اچھا میں کوئی دکھ سنا کیا میں آقا صلی اللہ علیہ وسلم دل دیاں خبران دینے نے کہ نہیں جدا کیلا بندہ وہ بولے بلکہ اس میری گل سنو جمعہ تو ودا دا موقع ہے رمضان مبارک دا آخری دن تے آخری جمعہ ہو میں سید بادشاہ دے قدماں دی خاک وی نہیں انہاں دے درد دے کتیاں دا وی میں نہ کراں میرا کہ عقیدہ اے وے اسا خاتم آل محمد دے اسا خاتم آل محمد دے تے ساڈی جند تے سمجھن واسطے ادھروں علی ہونا ضروری ہے سو ادھروں علی ہونا ضروری ہے حسین دا میں نہ لے آئے میں دیکھیا ایک دو بندیاں دی زبان حرکت نہیں آئی چلو اگر تسی اس طرح نہیں سمجھ لے میں اس طرح سمجھا دینا حسین کون ہے اے کسے عام چوہدری ملک دا پتر نہیں اے کسے عام دنیا دار دا پتر نہیں حسین ہوئے جدا رسول نانا رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھ دے حسین کی اجے بھی پوچھ دے حسین کی حسین سرائیکی دا بند سنو اے کون حسین او کل نبیاں دی حکمت دا آدتا پیغام حسین دے جیویں کل امام علی ہے اے حسین بادشاہ بڑا لوگ بن گیا ہے چلو میں تانوں
میں تنبیل اس بندی صورت تنو دے کے جا رہے ہوں دور کرنا کون سائن سنو کون سائن جائے تاج سلام دا پاٹھ پر میرے نبی اودیاں گلا ان سنیاں جیویں کوئی دکھیا جیویں کوئی دکھیا دی گل سندا ہے سرکار نے سماعت فرمایا پھر میرے آقا نے کلی فریاد سنی نہیں میرے آقا نے فریاد رسی بھی فرمائی سبحان اللہ تھوڑی دیر گزری اودا مالک آیا میرے آقا فرمایا اس دیر کہنے لگا جی میرے میرے آقا فرمایا تیری شکایت کی تھی چارا کم پانے وزن زیادہ پانے دے دے ادھر تو کم زیادہ لینا ہے یا انو آزاد کر میں مصطفیٰ خریدا سبحان اللہ انو آزاد کرنے کے میں مصطفیٰ خریدار ہوں میں خریدنے واسطے تیار ہوں انہیں کیا کہا میں غریب آدمی ہوں میرا کفر میں پھر وعدہ کر اج تو بعد ایدے نال زیادتی نہیں کرے گا انو چارہ ہی پورا دیں ایدے تے وزن بھی پورا پائی کم لمی تے پھر انو چارہ خوراک بھی پوری دے گی انہیں کیا کہا اج تو بعد اے شکایت نہیں لے کے آئے گا میرے کریم آقا علیہ السلام نے صحابی حضرت یعلا بن مرہ صوفی فرماندن آ فرماندن اے زندگی اے تک میں تین معجزے اپنی اکھاں نال نبی دے اس رستے تے ویکھے ایک معجزہ اے اوتھ چل کے آیا دوسرا معجزہ اے ایک وادی وچ سرکار آرام فرمانے اس وادی کے دوسرے کنارے تے ایک درخت کھڑا ہے حضرت فرماندن میں دیکھا درخت ہلیا اگے پیچھے دائیں بائیں ہویا آخر او زمین نو چیرتا ہویا زمین دے اوپر اس طرح چلدا اور ہے اس طرح انسان زمین تے چلدا ہے چلدا میرے آقا دی پاک بارگاہ جایا میرا آرام فرمانے حضور سو رہے نے آپ نیندر ہے آرام فرمانے آپ فرمانے کہ حضور دی پاک بارگاہ تاکہ نے ساری تہیاں جھکائیاں ساری شاخاں جھکائیاں ایک ایک پت وچوں مصطفیٰ دی ذات تے درود و سلام دی آواز آ رہی ہے آپ فرمانے یہ درخت آیا چلا گیا اپنی جگہ تے جا کے کھڑا ہو گیا میں کیا سرکار پیدار ہوں گے تے میں آقا دی پاک بارگاہ عرض کراں گا حضور پیدار ہوئے میں عرض کیتی آقا او سامنے والا درخت ویکھیا جی میرے آقا فرمایا ہاں ویکھے یا اللہ گل کی گل ہے خیر تے آقا او درخت تہاڈی پاک بارگاہ حاضر ہوئے سی میرے آقا فرمایا تو کی سمجھنا ہے میرے علم وچ نہیں مینوں پتہ نہیں آقا تسی تے سو رہے سو تسی آرام فرما سو میرے آقا فرمایا میری اکھاں سو رہی ہیں سن میرا دل بیدار میری اکھاں سو رہی ہیں سن میرا دل جاگ رہا سی نبی فرمایا میں انہوں آدھا ہی ویکھے آئے میں مصطفیٰ نے انہوں جاندہ ہی ویکھے آئے اوہ دے وچوں جنہیں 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 شاکھا سان میرا اکھاں فرمایا جس نے میں مصطفیٰ نے جس محبت نہ درون پڑے سلام پڑے نہ سبو جان ٹائم ہو گئی تھی رمضان دا مہینہ تیسرا موجزہ ہے کہ حضرت یعلا بن مرہ صوفی فرماندن اسی اکے گئے ایک مائی اپنے بچے نو لے کے حاضر ہو گئے
اپنے بچے نو لے کے حاضر ہو گئی تے اودے بچے نو مرگی سی دورہ پیندا سی تے بڑی بڑی پریشان سی میرے آقا سسلم نے اس بچے دے گھر وچ پھوک ماری یا رب المرا سفی فرما دے اس مریض دا بچہ بالکل صحت مند ہو گیا سبحان اللہ سبحان اللہ بابا جی کیلا میں تھوڑے قدماں وچ بیٹھ کے میں اے جسارت کر رہا ہوں اے ساڈے حافظ صاحب نے درویش انسان درویش دے بندے نے اچھا اس سال رمضان شریف وچ حافظ صاحب دی جگہ نہیں بنی تراویح واسطے ایک جگہ بن گئی سی بابا جی جگہ بن گئی سی انہاں کے ہے اکھاں تو نبی نا اینو کون پڑھے تے کون ایدا وضو کرائے تے انہاں این ٹائم آ کے جواب دے دیتے اے حافظ صاحب قبلہ میرے کول حاضر ہو کہنے کہ استاد جی میں ایک جمعہ پڑھا دیو اپنے کول خدمت کرا دیو میرے چھوٹے چھوٹے بچے نے تے میرا مصلی استوا میں نہیں پڑھ سکیا میں اونج مندر پڑھدا رہیا خدمت نہیں ہوئی انتہائی مفلس بھی ہے غریب بھی ہے تنگ دست بھی ہے قرآن دا حافظ ہے اکھاں تو اگر بظاہر محتاج ہے میں نہیں گزارش کراں گا قرآن دی صرف ایک آیت پڑھ دے تسی نبی دے نوکر بیٹھے ہو قرآن دی عظمت نوں وی سنیا ہے قرآن والے دی عظمت نوں وی سنیا ہے تے بابا جی قبلہ دے ایویں قلمہ نوں ہاتھ لاندے ہویا ایویں سارے اج انہاں دی اس طرح خدمت کرو کہ قاری صاحب دی عید وی سونی گزر جائے ایندے بچے وی سونی عید گزارن تاکہ اے ملتان تک کہ بلکہ جلال پور پیر والا دے ہاں اوتھے تک تانوں دعا دے